پیر میر علی شاہ صاحب لکھی. آپ نے فرمایا جدو مختار سقفی دے سپاہی پیچھے لگے یزیدی لشکر دے فوجیاں دے چمچیاں دے کڑچیاں دے، انہوں نے سمجھ نہیں اقتدار کتنی گندی شے ہے. حضرت امام حسین فرماندے سن جان دے ہو میں کون ہاں؟ وہ کہہ دی ایک کنج ہو سکنا جی، وہ نہیں جی توبہ توبہ مسیتی بھی کوئی جتیاں نہ وڑ سکنا جی. میں آکھا اگے حسین کھڑے سن، ہاں اگے حسین کھڑے سن تے ساری دنیا بھی جان دیے حسینن، تے جدو اقتدار دا نشہ ہوئے نا تے او تے حسین بھی نہیں پہچانن دیندا. ہاں اے مت کوئی سوچے جی وہ کنج ہو سکنا جی انہاں کلمہ نہیں پڑھیا تو ہم یہ پتہ نہیں اقتدار دا نشہ ہی تے ہے جڑا ممتاز نو پھندے تک لے گیا. یہ پریشانی نہ کی تے کلمہ انہاں بھی پڑھیا. میں آکھا کلمہ انہاں بھی پڑھیا سی جڑا حسین دے مقابلے چ آئے کھڑے سن، انہاں کلمہ نہیں سی پڑھیا. ادھر بھی اذان ہوندی سی، حافظ نے البدایہ والنہایہ وچ لکھیا ادھر امام حسین دے خیمے وچ بھی اذان ہوندی سی، ادھر بھی جماعت امام حسین کراندے سن تے ادھر یزیدی بھی جماعت کراندے سن. ہے کوئی نہیں ہوندا جی وہ بھی نماز پڑھدا وہ بھی نماز پڑھدا. میں آکھا امام حسین دے مقابلے چ نماز پڑھی جا رہی سی تے حسین دے مقابلے چ گواہی دیتی جا رہی سی اشہد ان محمد رسول اللہ تے نہیں پڑھا جا رہا. لیکن پھر انہاں کی منیا جے نواسے دے مقابلے چ آ گئے، انہاں پھر کی اشہد ان محمد رسول اللہ پڑھیا. گل انج نہیں ہے کلمہ حضور نو منے ہوے تے پھر کردار وہی ہوے جڑا انگریزاں کیتا علم الدین نال. اے پھر کی منیا؟ وہ تو یزیدی بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے سن، کسی نے بھی نہیں کیا، بلکہ یزید خود جمعے دا خطبہ دیندا سی، جمعے دی تقریر خود یزید کردا ہوندا سی، حافظ قرآن بھی سی یزید. ایک گل نہ جی انہیں بھی کلمہ پڑھیا. میں کہا کلمہ پڑھن نال گل نہیں بڑھدی، انہیں جانا انہیں مانا. سانو لوگ بڑی تبلیغاں کر رہے ہیں، اس نے بھی کلمہ پڑھا ہے. میں کہا کلمہ تو یزیدیاں بھی پڑھے ہوئے. ہاں جی اس واسطے سانو کدی بھی پریشانی نہیں ہوئی. جڑا سامنے حسین نو ویکھ کے نہ پہچان سکیا اور صدیاں بعد اللہ دے گھر نو کی پہچانیا انہیں. جڑا سامنے ظلم تے اتر آیا، امام زین العابدین نو ویکھ کے ظلم تے اتر آیا، امام علی اکبر نو ویکھ کے ظلم تے اتر آیا، اونو محمد نو ویکھ کے ظلم تے اتر آیا، امام مسلم نو ویکھ کے ظلم تے اتر آیا. اس نسل کو کیڑا بعید ہے کہ مسیطہ تو سبھی کر لا دیں. توجہ، جدو مختار سقفی دے سپاہی پیچھے لگے نا، ایک یزیدی فوجی نسدیاں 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 امام زین العابدین دے گھر داخل ہو. امام زین العابدین پوچھا کی ہویا؟ کہ وہ پیچھو آئے جی ہونے آئے. آپ نے فرمایا میں دروازہ بند کر دیتا ہوں پیچھو کوئی نہیں آنا. کیا بات رضا اس چمن استان کرم. فرمایا کی مسئلہ ہے تینوں؟ بڑا خوف زدہ ہے. جناب کی پوچھ دیو کی مسئلہ ہے؟ او مختار سقفی دے سپاہی ایک ایک یزیدی نو چن کے قتل کر رہے ہیں تے میں بھی کربلا وچ موجود ہوں تے مینوں میرے پیچھے لگے تے میں تہاڈا گھر کھلا ویکھیا تے بڑا ہے. آپ نے فرمایا رہو آرام نال رہو، اے کمرہ ہے، روٹی کھا پانی پی جو بھی ہے. رہندا رہا. ایک دن کہنے لگا حضور ہن باہر امن ہو گیا تے میں جانا چاہتا. آپ نے فرمایا ٹھیک ہے. آپ دروازے تک انہوں چھوڑا نہ ہے. تے جدو دروازے تے پہنچے تے انہیں کہا حضور تسی میں نو پہچانیا نہیں؟ فرمایا جلیا چھاڑ اس گل نو پہچانیا یا نہیں؟ میرے نانا جان دا حکم ہے من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ، کہ جو اللہ اور قیامت پر ایمان رکھتا ہے اس کے گھر کوئی مہمان آئے تو اس کی عزت کرے. تو میں نے اپنے نانا جان کا حکم مانا ہے، تیری مہمانی کی مجھے ضرورت ہی نہیں. بس ٹھیک ہے، اسی کوئی تیرے کو کام کرانا ہے، اسی کوئی پٹرول پمپ لوانا ہے، اسی کوئی گلیاں بڑھوانیاں تیرے کو، کیوں جناب اسی کوئی اپنا پتر بھرتی کرانا ہے. چلیا جا تیرا کام کر چھڑیا بس جا. آخر وہ کو رہن نہ ہویا. انہیں کہا حضور تسی میں نو پہچانیا نہیں؟ کربلا وچ میں تواڈے مقابلے چ کھڑا سی یزید دے لشکر. آپ نے فرمایا کمینیا جدو تو داخل ہویا میں تینوں ادوں پہچان لیا سی. میں جدو تو داخل ہویا میں ادو پہچان لیا سی. لیکن سن او تیرا کردار اے آل بیت دا کردار. کیا بات رضا اس چمن استان کرم کی، کیا بات رضا اس چمن استان کرم کی. زہرا ہے کلی جس میں حسین و حسن. اسی پٹن والے نہیں، اسی جدو آل بیت کی گل کریے تو بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن کہ یوں کہا کرتے ہیں سنی داستان آل بیت. اے کوئی گل ہے تو کی مطلب ہویا؟ ہاں جی
کیوں جی اے کی مطلب ہویا کہ جناب آل بیت دا ذکر کر دیا ایدے وچ میں کتاب نال کیوں جی جدو امام زین العابدین گئے واپس مدینہ منورہ کربلا تو ہو کے تے ایک بندے کیتی پیڑیاں ویکھ کے آئے مولانا صاحب تہاڈا کیڑا کام ہے؟ میں کہا دس بتا شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں، بتا شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں، گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن. کیوں جی ہاں مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ مولانا صاحب تہاڈا کی کام ہے؟ میں کہا دسو یزید دے مقابلے امام کیوں آئے؟ کیوں جی پھر خاندان رسالت جو کوئی رویا جی؟ امام زین العابدین روئے؟ خاندان رسالت جو کوئی رویا؟ کوئی بھی نہیں رویا. امام زین العابدین تے بیڑیاں لگیاں ہتھکڑیاں پائیاں مدینہ پاک واپس گئے تے جا کے روئے بھی نہیں نانا جان کو. اے ویکھو جی کی ہویا؟ اے نانا جان دے دین واسطے دے آیا بچ کے میں آ گیا بس گل مک گئی. اتنے کوئی ہویا اس طرح دا نظام؟ امام زین العابدین جا کے حضور دی بارگاہ وچ گلا نہیں کیتا کہ جناب تہاڈا خون ہو کے ساڈے نال آیا ہویا؟ میں کہا کوئی بات نہیں حضور دے دین میرے نانا جان دے دین واسطے ہویا. جدوں بھی کسی نے کوئی دین دی پریشانی آوے نا تے سوچیا کرو میں کون ہاں تے میرے گھر والے کون ہیں تے پھر اندازہ لایا کرو حسین ابن علی جنہاں نو رسول اللہ ایتھے چاہیا ہوئے جی ہاں جنہاں حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے ان الحسن والحسین تو تے میں کون ہاں جڑے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اے دریا وچ نہائے دھوئے ہون جی جتے تصور تو میں کیڑی گل دے مان کرنے ہاں تیرا میرا جسم بڑا قیمتی ہے تے میرا خاندان بھی بڑا قیمتی ہے تے میں بھی تو دس تے صحیح ذرا یزید دے در او دے جناب کون گیا انہاں دے مقابلے چ تے دین واسطے گئے تے تین اس بندے نو تو حق ہی نہیں بندا جو حسین دا نام لوے جس نے دین واسطے کدی اپنا سر پیش نہ کیتا ہو. صرف داستانہ لوگوں نے روان واسطے حسین دا نام لیندے لوگ اپنا سارا کچھ جنہیں دین نو نہیں دیتا دین واسطے پیش نہیں کیتا اس نو حق ہی نہیں بنتا حسین ابن علی دا نام لوے. ہاں جی ایتھے سن کے ذکر تے بس جی ٹھیک ہے کربلا والی کر سکتے سن تو صرف جڑا کربلا والے دا تبرک کھا سکنا جدو سپیکر اتر گئے مسیتاں دے اور رسول اللہ دے مصطفیٰ جان رحمت اتلے دے پابندی لگی ناتا پڑھن دے پابندی لگی ادو تو کتھے سی حسین دی گلاں کرن والے گلاں کرنی جی لوگ جی بڑے حسین کا تذکرہ. میں نے کہا حسین کا تذکرہ یہ ہے کہ ساری دنیا دیا عزتاں ساری دنیا دے پتراں دیا جوانیاں اس خاک اتے قربان جتھے امام علی اکبر ایک باری گزرے. ہاں جی میں امام زین العابدین دی گل نہیں کی تھی میں امام حسین دی گل نہیں کی تھی وہ خاک تے بوں افضل آلہ جتھے امام حسین پاؤں رکھیا. ایسی اہل بیت دا ذکر کرنے اسی اہل بیت تو مظلوم نہیں سمجھتے. ہاں جی بس اگلی میں جڑی گل ہن سمجھ آئی دین دی دین دے بارے بندہ باغی ہوئے اس نو کی حق بندا ہے حسین ابن علی دا نام لو. تیغ اقبال کہندا تیغ بار عزت دین است تو بس مقصد او حفظ و عین است تو بس. اقبال کہندا امام علی مقام جڑی تلوار لے کے گئے سن وہ اقتدار واسطے نہیں سن لے کے گئے دین دی عزت واسطے لے کے گئے سن. مریم از یک نسبت عیسیٰ عزیز از سے نسبت حضرت زہرا عزیز نور چشم رحمت للعالمین آ امام اولین و آخرین بانو تاجدار حالتا مرتضی مشکل کشا شیر خدا مادر مرکز پرکارش اور مادر کاروان سالارش یک شمع شبستان حرم حافظ جمعیت خیر الامم جنہاں دی اتنی بڑی شاناں ہون. اقبال کہندا کلندر لاہوری کہن لگا حضرت مریم نات ایک وجہ تو اساں محبت کی تھی کہ حضرت عیسیٰ علیہ السلام دی امی جانن حضرت سیدہ فاطمہ الزہرا نال تین وجہ تو محبت کی تھی. ایک تے ایون کے رسول اللہ دے لخت جگرن دوسرا مولا کائنات کے نکاح میں ہے اور تیسرا حسن اور حسین کی امی جان ہے.